جوڑا جناب والا گلٹیر دا جیہڑا اسی جہلم بھجوانا اوہناں نوں، ان شاء اللہ تعالیٰ ہوم ڈلیوری کرنی اے۔ کتے نے ہلے پیشاب کرنا، کتا پیشاب کر لوے ذرا۔ جی السلام علیکم دوستو، تے کی حال نیں جی؟ آہ چیک کرو جناب جوڑا گلٹیر دا جناب، ایہہ اج جا رہیا جے جہلم تے ایہہ ہوم ڈلیوری اے جناب عالی۔ بھائی نے کہیا ساڈے تسی گھر پہنچا کے دینے آ۔ تے ایہہ وقاص بھائی ماشاءاللہ آ گئے نیں جناب گڈی لے کے، نویں ماڈل دی کلٹس لے کے آ گئے۔ تے بڑی دیر بعد جناب کوئی اسی ہوم ڈلیوری کر رہے آں جناب۔ ہوم ڈلیوری دا مطلب ایہہ ہوندا وا کہ جیہڑے دوست ساڈے کول کوئی چیز پرچیز کردے آ، اوہ کہندے ساڈے توڑ گھر پہنچا کے دیو۔ اوہدے وچ ساڈا جیہڑا گڈی گُڈی دا خرچہ ہوندا سی، اوہ لئی دا وا، چیز دے پیسے لے لئی دے آ جناب، تے توڑ اوہناں دے گھر پہنچا دئی دا۔ اللہ خیر کرے۔ اج ایہہ ساڈا گلٹیر دا جوڑا جا رہیا جی اپنا ایہہ جہلم شہر دے وچ۔ وقاص بھائی تے احمد وی نال چلا جناب۔ اج میں نہیں جا رہیا، احمد نوں بھیجاں گے نال، نال احمد تھوڑی جیہی آؤٹنگ ہو جائے گی، پھر تر آئے گا۔ تے بڑے کوالٹی والے جناب راکھی واسطے بھائی ہوراں لیا میل تے فیمیل گلٹیر، ٹھیک اے جی۔ اور فیمیل ہیٹ تے وی آئی سی، بلڈ وی کر رہی سیگی، اوہ وی میں تہانوں ویڈیو اگے وکھا دیاں گا۔ ہن تے بلیڈنگ ایہنے اک دو دن چ روک دینی اے، کراس ہو جانی اے کتی، تے اوتھے جا کے ان شاء اللہ کراس ہو جائے گی۔ باقی ایہہ کہ اسی کدی لالچ نہیں کیتا کہ چنگی شے وا آپ رکھ لئیے یا ایہنے ہیٹ تے آئی، ایہدے بچے لے لئیے، نہیں۔ اسی جس چیز دا سودا کر دئیے، زبان کر دئیے، اللہ دے حکم نال پوری کری دی اے۔ تے اج جناب جا رہیا جوڑا جہلم، ٹھیک اے۔ ہن رکھوان لگے آں، تہانوں اوہ وی چیک کراؤنے آں۔ جیہڑے کہ دوست ساڈے کول چیز خریدنا چاہندے نیں، بے خوف ہو کے خریدو جناب۔ ساڈا کوئی کوہاٹ یا پشاور والیاں دو نمبری ساڈے چ نہیں ہیگی کہ اسی دکھائیے کچھ ہور، دئیے کچھ ہور۔ اوریجنل چیز دکھائی دی اے، اوریجنل چیز دئی دی اے اور پہنچا کے وی دئی دی اے۔ جیہڑا ساڈا سیل پرچیز the role اصول آ، ٹھیک آ، اسی چیز جدوں اگلے نوں پسند آ جاوے، پیسے اسی پہلے لئی دے آ، کارگو اسی فیر کروائی دا آ۔ ہوم ڈلیوری لینی ہووے، ایداں گڈی تے توڑ گھر چھڈ کے آئیے تہاڈے، اوہدے گڈی دا کرایہ، پیسے، اسی ہر چیز تے اپنا ڈاگ دے پیسے پہلے لئی دے آ۔ جے کوئی دوست کہوے جی اسی پیسے پہلے نہیں دینے، اسی آ کے لے جانا وا، تے اوہ ست بسم اللہ بھا جی، تسی آ کے لے جا سکدے او، ٹھیک اے، اوہ تسی آ کے وی لے جا سکدے او۔ تے ویڈیو نوں ویکھو اینڈ تک، تے جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو فیر۔ السلام علیکم دوستو، تے ایہہ گلٹیر مادی، ٹھیک اے جی، ایہہ افتخار بھائی واسطے جناب اسی لئی اے فرام جہلم، اور گڈ لک، ایہہ کتی لئی تے کتی ہیٹ تے آ گئی جناب۔ اسی نہیں کہیا کہ بھائی اسی ویچنی نہیں، رکھنی اے، بچے لینے آ۔ کتی بلیڈنگ کر رہی اے تے اسی جناب بھائی نوں بھجوا دینی اے، ٹھیک اے۔ ایہہ ویکھ لو، ایہہ کتی بلیڈنگ کر رہی اے۔ ساڈے وچ کوئی لالچ نہیں ہوندا کہ اسی رکھ لئیے یا کر لئیے۔ جیہڑی چیز دا سودا کر دئیے اسی، سودا دے دوران ہی جناب ساڈے کتی جیہڑی ہیٹ تے آ گئی اے تے اسی لے لئی آ۔ تے ایہہ اسی جیہڑی اپنے ویر بھائی نیں، اپنے افتخار بھائی، بڑی دیر دے ساڈی ویڈیو شیڈیو ویکھدے نیں، ایہہ جوڑا گلٹیر دا جناب اوہناں واسطے۔ تے ایہہ ویکھ لو جناب عالی، ٹھیک اے، ایہہ ماشاءاللہ جی، ایہہ نر وا گلٹیر، ایہنوں پیٹی وی پا دتی اے، ٹھیک اے۔ تے ایہہ ویکھو مسل شسل کتے دے ویکھ لو جی، ایہہ میل آ، اے بلیا، ٹھیک اے جی، ایہہ میل آ تے تہانوں فیمیل وی چیک کراؤنے آں جناب۔ ساڈے کول ان شاء اللہ تعالیٰ تسلی والیاں تے کوالٹی والیاں چیزاں ہون گیاں، ٹھیک اے۔ جو شے اسی دکھائی دی اوہی شے اسی دئی دی آ۔ ایہناں دے سنگلیاں پٹے وی بھائی نے پیسے دتے سی، اوہ وی اسی علیحدہ لیاندے آ۔ آہ پیٹی وی دیکھو جناب، ایہنوں مضبوط پائی اے، امپورٹڈ پیٹی پائی ہوئی اے، تاکہ جانور نوں کھبے وی نہ۔ ایہدے آہ جگہ تے فوم لگا ہوندا سارے، ایہنوں کھبے گا جداں مرضی زور مارے، ٹھیک اے۔ تے ایہہ جناب ایہنوں پا دتی، فیمیل دی وی پیٹی پا کے تہانوں اوہ وی ویڈیو دکھاؤنے آں۔ تے ایہہ اج میل ساڈا جا رہیا جی جہلم، ٹھیک اے جی۔ ہاں جی، جہلم جا رہیا جی، اللہ خیر کرے اج۔ ایہہ جی اوہناں واسطے سنگلیاں تیار کرا رہے آں جی، ایس بنا کے لائے آ کہ نویاں بھولپوریاں، 7 فٹ لمبا سنگل، ٹھیک اے جی۔ تے پچھے اوہناں دے ایہہ کڑے، ٹھیک اے۔ ایہہ بھائی جی سنگل تیار کرایا جے، اگے ایہدے پن پے جائے گی۔ ایہہ چیک کرو جی، تے اک سنگل ہو رہیا تیار، اک ہو گیا جی۔ پچھے کڑا لوایا ایہدے، 7 فٹ لمبی سنگلی آ، اگے ایس بنا کے لایا تے اگے نویں بھولپوری پا تی، ٹھیک اے جی۔ لو جناب، نویں پٹے، پیٹیاں، سنگل وی تیار، ٹھیک اے جی، سارا کچھ ہو گیا تے گڈی وی تیار، اللہ خیر کرے۔ تے نکلن لگے جی ایتھوں فیصل آباد توں جہلم واسطے، ٹھیک اے جی۔ 7-7 فٹ لمبے سنگل آ۔ ایہہ کتی آ گئی، کتی نوں وی بلیک پیٹی پائی ہوئی آ۔ ایدھر لیا، اگے لیا، تھوڑی جیہی اگے لیا۔ نہیں نہیں، میں پیر تے رکھیا، سنگل رکھیا اوہنے، آہ پیر رکھیا اوہنے سنگل تے۔ آہ چیک کر لو، ٹھیک اے جی، نواں پٹا، سنگل تے دو دو پٹے دوواں دے گلاں دے وچ۔ اوتھے جا کے کر لئیں جو کرنا ای آ۔ ٹھیک اے جی، ایہہ لگے بھجوان جی، اللہ خیر کرے اج جہلم۔ کر لا سوسو اک واری ہور کر لا۔ ایدھر، ایدھر، ایدھر۔ چینل نوں کر دیو سبسکرائب، کیونکہ اج میں وی چلاں جہلم۔ جہلم، بالکل جی، ایہہ وی جا رہیا، اللہ خیر کرے، رکھاؤنے آں تے فیر تہانوں اوہ وی اینڈ تے۔ کتا پا دتا جے پنجرے دے وچ، ٹھیک اے جی، گڈی دے اندر۔ تے کتی ایتھے رکھن لگے آں۔ ڈگی دے وچ۔ اللہ خیر کرے جی، جا رہے نیں اج اپنا ایہہ جہلم۔ دوستو، تے فائنلی الحمدللہ جی گڈی دے وچ لوڈ ہو گئے نیں دوویں جانور، اک پچھے ہو گئی اے۔ احمد بھائی وی اج نال جا رہے نیں، ٹھیک اے۔ چینل سبسکرائب لازمی کر لئیو۔ ایہہ ڈاگ میل جیہڑا آ، ایہنے شرابی دا پٹا پایا ہویا سیگا تے پچھے فیمیل آ۔ دونوں جوڑا لوڈ کروا تا۔ سنگلیاں، پٹے، چیناں، تسیں ویکھیا ویڈیو دے وچ، ہر شے اسیں ایہنے تیار کروا۔ اوکے جی، اللہ دے حوالے، خیر نال پہنچو جی۔ تے بسم اللہ جی، گڈی نکل گئی جی فیصل آباد توں جہلم واسطے۔ جی دوستو، گڈی نکل گئی اے جناب، اسیں وی نکلیے، گھر جا کے ناشتہ نوشتہ کریے، جیہڑے اپنے کم شم اوہ کمپلیٹ کریے۔ جناب، پنجابی شوق پاکستان چ اکو ادارہ نیک نیتی تے ایمانداری نال پیٹس دا شوق کرن والا تے شوق کرواਉਣ والا جناب عالی۔ جیہڑا کوئی دوست وی ساڈے نال جانور لینا چاہوے، ساڈے نال رابطہ کرے۔ ساڈے کول اویلیبل ہون یا نہ ہون، اسیں تہانوں اویل کر کے دیواں گے، ٹھیک اے۔ کال اور واٹس ایپ میرا نمبر سکرین تے چل رہیا نیں۔ افتخار بھائی نیں جہلم توں جناب، اوہناں نے بہت سارے لوکاں کولوں داء لوایا۔ دو دفعہ اصیل مرغے لئے، اک دفعہ میانوالی توں لیا، 24,000 اوتھے ضائع کیتا، 17,000 ڈیرہ غازی خان ضائع کیتا۔ لوک پیسے لے کے نمبر بند کر جاندے، مگر پنجابی شوق والے کم نہیں کردے۔ پیسے وی لئے نیں، اک ہفتہ کتے وی اپنے کول رکھے نیں، سنگلیاں وی بنوائیاں، پٹے وی لیاندے، پیٹیاں وی لیاندیاں، گڈی کروا کے بھجوائے وی نیں۔ کوئی نہیں کردا، انشاءاللہ تعالیٰ پنجابی شوق والے کرن گے۔ دعاواں چ یاد رکھیو، چینل سبسکرائب کر کے بیل آئیکن پریس کر دیو۔ فیر اللہ حافظ۔